جدی تنہائی پاکیزہ ہے، لوگاں دے سامنے رہ کے تے کوئی بندہ بھی نہیں آندا کہ میں جناب اس طرح کر لاں گا، یہ صورتحال کلیاں رہ کے اگر موبائل دے اتے کوئی غلط چیز یا کوئی غلط فاحش قسم دے گانے اسی ویکھنے آ نہ پے تے پھر اے نہ سوچو کہ صرف اسی کلے وینے آ پے، اے دیکھو کہ میرا رب بھی مینوں ویندا ہے پیا، میرا خدا بھی مینوں ویندا ہے پیا۔ ظاہری طور تے پاکیزہ نہیں، باطنی طور دے اتے پاکیزہ رہن دی کوشش کرو۔ جدو اندر ساڈا پاک ہو جائے گا، جدو اندر ساڈا صاف ہو جائے گا، پھر اللہ تعالیٰ دی ذات ساڈے اتے راضی ہو جان گے۔ حضور میاں محمد بخش صاحب رحمۃ اللہ تعالی علیہ آپ نے فرمایا سی نا کہ دل کالے نالوں منہ کالا ہی چنگا، دل کالے نالوں منہ کالا ہی چنگا۔ میں گفتگو کرنا پیا جڑی آپ احباب دے تھوڑا جہا ذہن دے اندر بیٹھ جائے، دل کالے نالوں منہ کالا چنگا۔ دل نہیں کالا ہونا چاہیے، منہ اگر کالا ہوئے بھی نا تو خیر صلی میرے رب نے حسن عطا فرمایا، میرے اللہ تعالیٰ دی ذات نے بنایا، جویں دا بھی بنایا ہے، لیکن دل نو سونا کرنا میرے اپنے ہاتھ واسے، دل نو خوبصورت کرنا ساڈے اپنے ہاتھ واسے۔ اور وہ کیویں خوبصورت ہوے گا؟ الا بذکر اللہ تطمئن القلوب، جدو اللہ تعالیٰ دا ذکر کراں گے، جدو رب دا ذکر کراں گے۔ دیکھو نا برتن میلے ہو جان، گندے ہو جان، بندہ کپڑا لے کے صابن لے کے انہاں نوں مانج لیندا ہے، کوچ لیندا ہے، وہ صاف ہو جاندے نے، بالکل ٹھیک ہو جاندے نے، دوبارہ کھانا کھان دے قابل ہو جاندے نے۔ کپڑے گندے ہو جان، صابن نال سرف نال انہوں دھو لئیے، دوبارہ پان دے قابل ہو جاندے نے۔ تے جے دل گندا ہو جائے گناہاں دے نال تے اینوں پاک کرن دا طریقہ کی ہے؟ الا بذکر اللہ تطمئن القلوب، اللہ دا ذکر۔ جدو اللہ دا ذکر کران گے پھر فرمایا مزہ آ گیا، یقین جانو، فذکرونی اذکرکم واشکروا لی ولا تکفرون۔ دل پاک کر کے فرمایا میرا ذکر کر، میں عرشاں دے اوتے بیٹھ کے تیرا ذکر کراں گا۔ تو دنیا دے اوتے بیٹھ کے میرا ذکر کر، میں عرش تے بیٹھ کے تیرا ذکر کراں گا۔ تو دنیا دے اوتے رہ کے لوگاں دے اندر بیٹھ کے میرا ذکر کر، میں پاک فرشتیاں دے اندر بیٹھ کے تیرا ذکر کراں گا۔ فرمایا میرا ذکر کر، جدو میرا ذکر تو کریں گا میں تیرے قریب ہو جاواں گا، جدو میں تیرے قریب ہو جاواں گا میرا قرب تینوں حاصل ہو جائے گا، پھر اللہ رب العزت دی ذات بابرکات فرماندے نے پھر دنیا دی کوئی چیز تینوں ورغلا نہیں سکتی۔